بنیاد پختہ ہم چلدے چلدے 40 سال او ممبر کہیں مرد مجاہد دا انتظار کرندہ رہ گئے 40 سالہ بعد سلطان صلاح الدین ایوبی نے تلوار دے زور تے بیت المقدس آزاد کروایا وہ ممبر چوا کے تے مسجد اقصی دے رکھوایا ممبر بھی پہنچ گئے آزادی بھی مل گئی ہے میں کہ یہ آزادیاں سوکھے سوکھے نہیں مل دیاں 76 سال تو جڑا کفر دا نظام چلدا پے سوکھے سوکھے درجنے بابا جی فرمیندے ہیں کہ اے نہیں ہونا کہ رات کو سمو دے سویرے دین آوے سی محنت کرنی پوسی جد و جہد کرنی پوسی لگن دے نال ذوق تے شوق دے نال پہلے کو زیادہ محنت کرنی پوسی جتنا سا پہلے محنت کی دن ہوں دے کو زیادہ بہرحال ان 76 سالہ درخت کو لگائے کلے ہلایا ضرور ہے ہلاوا چنگا ہے انشاءاللہ جڑا ہل گئے اگلی والی ڈھوائی کھڑسوں انشاءاللہ اپنے جذبے جوان رکھو اے اساں نہ دیکھو نسلہ تو دیکھ سکنا یار لیکن سارے نسلہ اے دار سننا سارے آبا و اجداد سارے پیو ڈادے جنا لبیک دی صدا پہ آندی ہے غیران دے نال نہ کھڑے ہیں نبی دے نعرے کھڑے لیندے اتنا دار سننا ساری نسلہ کہ سارے آبا و اجداد نے حق دا جھنڈا چاہتا ہا سیر فخر نال بلند رکھا ہا جنہ دے آبا و اجداد نے حالی تک بھی انہیں دے جھنڈے چاہتے انہاں دی نسلہ کیا مو لکھے سے بہرحال جی دعا کرو اللہ بیت المقدس کو بھی آزادی عطا فرماوے کشمیر کو بھی آزادی عطا فرماوے تے ملنی وہی ویلے ہے جے ویلے اس ملک دے اندر قرآن حکمرانی کرے سی کوئی غیرت مند دیندار محمد عربی دا غلام حکمرانی کرے سی بہرحال جی میں کہ یار سا کو کچھ نہ دے ہا باب رضوی دا ایک پتر اسمبلی وجہ دے ہا ایک کو وجہ دے ہا بیا سارا کچھ گین ونیو لیکن انہاں کو ڈاروی ہی دا ہے 19 سال دا 29 سال دا نوجوان ہر رستہ روکن دی کوشش کی تھی گئی بھئی اے بندہ اگر اسمبلی وڑ گیا بنہیں کو تو مول گھن سکتے ہیں اے وکنا گئے نہیں یہ سارے کو نہ تھپا کے رکھنی ہے یہ قرآن کے خلاف کوئی قانون نہیں بنا دیونا روکیا گئے میں کہ کہہ تک روکے سو انشاءاللہ اساں تا آخری ساہ تک کی مشن دے نال ہے اساں تو بڑے جذبے گھن کے آئے بیٹے یار اساں تو فلسطین آزاد کراؤنے تھے انہاں دا ایک کام دیکھ کے روک ونیوں انہاں دیاں چوریاں تے ڈکیتیاں تے روک ونیوں سارے کو پتہ ہے کیا تھی نہ پہ بہرحال دعا کرو اللہ تعالیٰ سا کو اس نظام دے نال مزید محنت دی توفیق عطا فرمائے سارا بیا کہیں کوئی اختلاف نہیں اساں یہ چاہنے ہیں کلمے دے نال تے بڑے ملک دے اندر کلمہ حکمرانی کرے قرآن حکمرانی کرے تے انشاءاللہ یہ منظر آسی ضرور کیونکہ چوتھے دور دا اختتام ہے گال چلیے تو سونے نبی دا فرمان سناوا جا سرکار صلی اللہ علیہ وسلم نے مسند احمد شریف دی حدیث پاک ہے تو آنے میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے 5 دور دا ذکر فرمایا کتنے 5 ادوار دا حضور اسلام نے فرمایا پہلا دور دور نبوت پہلا دور دور نبوت اللہ تعالیٰ جیملے تک چاسی او راسی جیملے رب چاسی او دور نبوت اٹھا کی دویسی واتاسی دور خلافت دوجہ دور حضور فرمایا جیملے تک خدا چاسی اس دنیا دوتے دور خلافت راسی پیچھے جیملے اللہ دی مرضی ہو سی ایک اٹھا کی دویسی بعد دور ملوکیت شروع تھی سی بادشاہت کا دور تے اے بھی ایک لیمٹ تک راسی